ایہہ تالا لا کے کتھے چل گئی اے؟ چنگی کرائے دارنی اے۔ 3 مہینے ہو گئے، نہ اوہنے کوئی میسج کیتا تے نہ اوہنے کرایہ بھیجیا، اتوں تالا لا کے چل گئی اے۔ خورے کتھے چل گئی اے؟ السلام علیکم۔ وائن، تسیں؟ ہاں جی، میں۔ مینوں تے گھنٹہ ہو گیا آئے نوں۔ میں تے حیران ہو گیا، تسیں گئے کتھے ہو؟ کی گل، راشن ونڈی دا سی ایتھے، جیہڑا گھنٹے توں کھڑے جے تسیں؟ کدھر آئے جے؟ بی بی، میں راشن دا کچھ کرن آیا واں۔ 3 مہینے ہو گئے، تسیں کرایہ نہیں دتا۔ تسیں مینوں دیو گے تے میں وی اپنا راشن لینا اے۔ بھا جی، آہستہ گل کرو، آنڈ گوانڈ کوئی عزت آ میری، بڑی مشکل عزت بنائی آ میں اپنی ایتھے۔ تے تسیں اج میرے بوہے تے آ گئے جے، کوئی اڈیک تے لیندے، میں کوئی مر گئی ساں؟ میں بڑے میسج ویکھے، تہاڈا نہ کوئی میسج آیا، نہ کوئی فون آیا، تے فیر میں آپ ای آؤنا سی اک کے۔ تے اچا بولن دی گل رہی، آنڈ گوانڈ والیاں نوں پتہ اے مالک مکان اے۔ بھائی، حالات میرے بڑے خراب آ۔ اوہ جیہڑی فیکٹری میں جاندی ساں نا، اوہ فیکٹری بند ہو گئی تے بڑی مشکل گزارا کرن ڈئی آں۔ تسیں ایداں کریا جے، اتوار نوں آ جاؤ میرے ول تے کرایہ لے لوو۔ تے اوس دن میرے بھرا وی آن ڈئے آ تنوں ای۔ تسیں پچھدے سی نا کہ تیرے اگے پچھے کوئی نہیں، تے ہن تسیں میرے بھراواں نوں وی مل لینا تے نال اپنا کرایہ لے لیا جے۔ چلو، جتھے اینے دن کڈھے نیں، اوتھے 3 دن ہور کڈھ لینے آں تے 3 دناں بعد تہاڈے بھراواں نوں وی مل لاں گا تے کرایہ لے کے وی چل جاواں گا۔